کہ سیدنا عبد خیر رحمہ اللہ فرماتا ہے کہ میں اپنی اکھاں نال سیدنا علی رضی اللہ تعالی تو دیکھیا کہ آپ اپنے پیراں دے اوپر والے حصے تے مسا کر رہے ہیں، تو ساتھ ہی فرمایا کہ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نہ ویکھیا ہوندا اوپر والے حصے تے مسا کرتیا تو میں نیچے والے حصے تے مسا کرتا، اس لئی کہ میرے خیال وچ بہتر اولا طریقہ تے ہونا چاہیے، کیونکہ جراباں پائیاں ہون یا تے جڑا حصہ زمین تے لگدا ہے تو نیچے واگ پیراں دے اوپر والا حصہ تے اوپر ہوندا ہے، او تے مٹی تے گرد و غبار تے زمین تے لگدا ہی۔ تے فرماتے ہیں ذہن عقل یہی کہندا ہے کہ پیراں دے نیچلے حصے تے مسا ہوئے، لیکن رسول اللہ دی سنت تے رسول اللہ دا عمل تے آپ دا طریقہ جڑا میں اپنی اکھاں نال ویکھیا ہے علی نے، وہ ہے پیراں دے اوپر والے حصے تے مسا۔ تے میں اوپر والے حصے تے کیوں کرنا کہ میں رسول اللہ نو ویکھیا، یعنی آپ دسنا چاہتے ہیں کہ ذہن کچھ بھی کہے، عقل کچھ بھی آ، لیکن دین وہی ہے جو اللہ دی وحی ہوئی، جو کچھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، کس کا عمل ہے سیدنا علی رضی اللہ عنہ۔